مترو، کی حال چال ہے؟ امید ہے تسی خیر خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ اج دی نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنا کہ تسی اللہ پاک دی مہربانی دے نال اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ اور ابتدا دے وچ جناب جتنے کی دوست مینوں سندے نیں، مینوں ویکھدے نیں، انہاں واسطے میری دعا ہے کہ اللہ کریم میری یوٹیوب فیملی نوں ہمیشہ سلامت رکھے، خوش باش رکھے، سدا ہسدے رہن، وسدے رہن، وسدے رہن، کدی کوئی غم دا سایہ انہاں دے نزدیک نہ آوے۔ اور جتن تکر میرے آواز جا رہی، جتن تکر میری تصویر جا رہی ہے، جتھے جتھے جیہڑی اکھاں ویکھ رہیاں نیں، اللہ پاک انہاں اکھاں نوں، انہاں کناں نوں ہمیشہ سلامت رکھے۔ اللہ دے بابرکت نام توں کری اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، ہمیشہ دی طرح اج وی گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آہندی، توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل بالکل کوئی وی نہیں ہونی۔ اور جتنے کی احباب تشریف لے کے آندے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے دوست پاکستان دی سرزمین توں بیرون ممالک دے اندر جا رہے نیں، ساریاں نوں کہواں گے جناب خدا حافظ۔ اور جیہڑے پاکستان دی سرزمین تے تشریف لے کے آ رہے نیں، انہاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ جناب، تے جتنے کی احباب پاکستان ساہیوال شہر دے اندر تشریف لیا رہے نیں، انہاں نوں کہواں گے جی آیاں نوں۔ تے جیہڑے جا رہے نیں، درد تکلیفاں میری پیاری بہن دے نزدیک نہ جاون اور ایہہ سدا سلامت رہن۔ براڈ نوں لائک کر دینا۔ اللہ کریم ایہدے بچیاں نوں تندرستی عطا فرماوے اور ایہدے بچیاں نوں دن دگنی رات چگنی ترقی دیوے۔ اللہ پاک ایہدے گھر دے وچ برکتاں تے رحمتاں دا نزول عطا فرماوے۔ حاسد دے حسد توں اور ظالماں دے ظلم توں، جادوگراں دے جادوگری توں اللہ کریم میری پیاری بہن نوں محفوظ رکھے۔ سب توں پہلا کمنٹ سانوں اج آیا جناب محترمہ صغریٰ بتول صاحبہ دا، اور اللہ دے حمد دے نال میں آغاز کر رہا براڈ دا۔ دوسرے نمبر تے کون نیں، انہاں نوں وی میں شامل کردا، لیکن تسی اک شعر وی سندے چلو کہ نیندر آون توں پہلے تیرا نام لیا سی، نیندر آون توں پہلے تیرا نام لیا سی، کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی، اور جیون پینڈا کرنا اوکھا سوکھا لگے، جیون پینڈا کرنا اودوں سوکھا لگے، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ جناب، آغاز ہو گیا۔ دوسرے نمبر تے تشریف فرما ہوئے نیں انصر۔ انصر صاحب دا تعلق فیصل آباد دی سرزمین دے نال ہے اور بے حد شکریہ جناب۔ دوسرے نمبر تے تسی تشریف فرما ہوئے ہو۔ تیسرے نمبر تے بھائی محمد فیاض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں۔ سلوٹ پیش کرنے آں جناب میرے ویور نوں، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اور آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہیں آپ کے؟ میں بالکل ٹھیک ٹھاک بھائی، امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میری دعا ہے کہ اللہ پاک میری یوٹیوب فیملی نوں ہمیشہ سلامت رکھے اور انہاں دے نیڑے کوئی دکھ، درد، تکلیفاں نہ آون، ایہہ سدا سلامت رہن۔ تے اج دی براڈ دے اندر وی کافی ساریاں گلاں باتاں ہونیاں نیں تے تسی انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہون والے ہو۔ بجھارتاں وی ہونیاں نیں اور اس توں علاوہ ساڈے جیہڑی کوئی شعر و شاعری وی ہونی ہے، تاکہ تسی بور وی نہ ہووو، تسی گفتگو دا مزہ وی لے سکو۔ اوہ آکھدے نیں نا، جدوں تسی کتے سفر تے جا رہے ہووو، سفر تے جانا ہووے اور اوتھے جا کے تسی اگر سفر دا مزہ لینا ہووے، کسے سیر واسطے جا رہے ہو اور سیر دا مزہ لینا ہووے تے فیر سامان تھوڑا رکھنا چاہیدا ہے۔ اگر تسی کسے گفتگو دا مزہ لینا ہووے تے خاموشی اختیار کرنی چاہیدی ہے اور اس گل دے اندر بالکل اس گل دے اندر کھو جانا چاہیدا ہے اور اوہنوں مکمل تفصیل نال سننا چاہیدا ہے۔ ساڈے نال تشریف فرما ہوئے نیں چوہدری سلمان صاحب، آکھدے پئے نیں، ہائے وعلیکم ہائے، کیسے ہو جناب؟ تسی ٹھیک ٹھاک ہو؟ امید ہے کہ تسی خیر و عافیت نال ہوسو اور تہاڈے واسطے دعا ہے کہ اللہ پاک تہاڈیاں ساریاں پریشانیاں دور فرماوے اور تسی ہمیشہ سلامت رہو۔ اللہ کریم تہاڈے نزدیک کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جگ دے پالن ہار دی اپنی مرضی ہے، جیہنوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ تے بندے فیر ایویں رولا پائی پھردے نیں، اللہ کریم دی ساری مرضی ہوندی ہے، اوہنوں جیہڑے حال وچ رکھے۔ اور میں اک واری فیر دعا کردا چلاں، پرفتن دور ہے اور پرفتن دور دے اندر جادوگر بہت زیادہ سر اٹھا رہے نیں۔ اللہ پاک جادوگراں دی جادوگری توں، نظر بد آلیاں دی نظر بد توں، حاسد دے حسد توں اللہ پاک ساڈے پوری یوٹیوب فیملی نوں اپنی امان وچ رکھے۔ جناب، گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل کوئی وی نہیں ہونی۔ اور جیہڑا بندہ کمنٹ اس طریقے دا کوئی کرے جناب، اوہنوں فوری بلاک کر دتا جائے گا۔ سانوں اس طریقے دے لوگاں دی کوئی ضرورت نہیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال اور میری پیاری بہن نیں، اوہ فرما رہیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ آپ خیریت؟ بالکل جی، میں خیر خیریت نال ہاں اور تہاڈی دعا میرے تک پہنچ گئی۔ اللہ پاک تہاڈی اس دعا نوں، تسی عرب دی سرزمین تے ہو، پاک سرزمین تے ہو، اللہ پاک تہاڈی اس دعا نوں قبول فرماوے، میرے حق وچ وی، تہاڈے حق وچ وی، اور باقی جتنی کو وی یوٹیوب فیملی ہے، انہاں ساریاں دے حق وچ۔ اج میرے کول بہت اچھی شاعری ہے، میں تہاڈے واسطے لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ سب توں پہلے اسی اک حمدیہ کلام پڑھدے ہاں۔ بھائی محمد فیاض عطاری صاحب بڑے نیک انسان نیں، اوہ وی تشریف فرما نیں ساڈی براڈ تے۔ تہاڈا بے حد شکریہ۔ انصر صاحب آمین آکھدے پئے نیں۔ اللہ پاک سارے فیصل آباد تے اپنی خیر کرے، کیونکہ فیصل آباد دے وچ ساڈے دوست رہندے نیں اور اس واسطے ساڈے پورے فیصل آباد دی خیر منگنی چاہیدی، کیونکہ اوتھے ساڈے دوست جو ہے نیں۔ اللہ پاک پورے فیصل آباد دی خیر فرماوے۔ خدایا، خدایا، کسے دی وی تینوں نہ بھن اے، نہ پیندا توں پانی، نہ کھاندا توں ان ایں، حساباں کتاباں توں دیندا توں ودھ ایں، کدی دیندا لکھ ایں، کدی کردا ککھ ایں۔ تیرے جیہا کوئی نام مٹھا نی مولا، توں موجود ہیں پر میں ڈٹھا نی مولا۔ میرے سچے مولا، جے ملنا میں چاہواں، دس کوئی ٹکانا میں کتھے آواں؟ توں مسجد دے وچ ایں یا مندر دے وچ ایں، توں دارے دے وچ یا سکندر دے وچ ایں، توں صدیق وچ ایں یا حیدر دے وچ ایں۔ پہاڑاں تے ڈھونڈاں کہ جنگلاں چ ٹولاں، توں آہنا ایں سد مار میں تیرے کول آں۔ نحن اقرب من حبل الورید۔ اللہ پاک فرمیندا میں شہ رگ دے نزدیک ہاں۔ توں آہنا ایں سد مار میں تیرے کول ہاں۔ تیرے اگوں انج متھا ٹیکن دا شوق ہے، کدی ساویں آ تینوں ویکھن دا شوق ہے۔ کسے مینوں دسیا ہے جھلا نہ بن توں، کوئی چج دی گل کر، قل اللہ نہ بن توں۔ اوہنوں جا کے تک جیندی صورت وی ہووے تے ویکھن دے لئی جیندی مورت وی ہووے۔ خدا نال کرنا ہے الفت توں چنگی، نہ پاوے اوہ کپڑے، نہ پھیرے اوہ کنگھی۔ اوہ صورت توں پا کے اوہ میک اپ نہیں کردا، کسے نال بہہ کے اوہ گپ شپ نہیں کردا، کسے نال بہہ کے اوہ گپ شپ نہیں کردا۔ اوہ صورت توں پا کے اوہ میک اپ نہیں کردا، کسے نال بہہ کے اوہ گپ شپ نہیں کردا۔ نہ بڈھا، نہ بچہ، نہ اوہ نوجوان ہے، نہ اوہ باڈی بلڈر، نہ اوہ پہلوان ہے۔ نہ اماں، نہ ابا، نہ ہے اس دی بیوی، نہ رب ویکھے فلماں، نہ ویکھے اوہ ٹی وی، نہ ویکھے اوہ ٹی وی۔ نہ بڈھا، نہ بچہ، نہ کوئی اوہ دس جی ہے، تے مڑ مینوں دسو خدا کردا کی ہے؟ مڑ مینوں دسو خدا آخر کوئی نہ کوئی تاں کم کردا ہے نا۔ فیر مینوں دسو خدا کردا کی ہے؟ اور ایہدا بڑا سوہنا جواب وی ہے، تسی سنسو تے انشاءاللہ تعالیٰ تہانوں لطف آ جاسی۔ مڑ مینوں دسو خدا کردا کی ہے؟ اوہنوں اوہدی سونہہ ہے، کسے دا وی غم نہیں، سوائے اس دے ناصر کوئی ہور کم نہیں۔ ایہو حرف آخر، ایہو اختتام ہے، اوہ سوہنے محمد تے گھلدا سلام ہے۔ ایہو حرف آخر، ایہو اختتام ہے، اوہ سوہنے محمد تے گھلدا سلام ہے۔ کسے مینوں دسیا جھلا نہ بن توں، کوئی چج دی گل کر، قل اللہ نہ بن توں۔ اوہنوں جا کے تک جیندی صورت وی ہووے تے ویکھن دے لئی جیندی مورت وی ہووے۔ دبا کے توں سب راز سینے چلا جا، توں بغداد جا کے مدینے چلا جا۔ مدینے چ سجنو کیا مل گیا ہے، ملے مصطفیٰ تے خدا مل گیا ہے۔ جناب، حمدیہ کلام میں پیش کر چکا ہاں۔ کنگ علی آئے نیں جناب، جی آیاں نوں، خوش آمدید۔ بھائی محمد شعیب صاحب، جنہاں دا تعلق گوجرانوالے دی سرزمین دے نال ہے، اوہ تشریف فرما ہوئے نیں اور بڑے سلجھے ہوئے بچہ ہے بھائی محمد شعیب احمد صاحب، اور میرے بڑے دیرینہ میرے ویور نیں۔ میں پہلے سنیک تے جدوں لائیو بہندا ہوندا سی، ادوں وی آؤندے ہوندے ہن۔ اور ایہناں دا اک چھوٹا بھائی ہے، اوہدا ناں ہے زبیر، اوہ بڑا وڈا نعت خوان ہے تے اوہ وی میرے نال جناب براڈ تے آ کے اپنے دکھ سکھ سانجھے کردے ہن۔ اور لیکن ایہہ میرے پکے ویور نیں، میرے براڈ تے مسلسل آ رہے نیں۔ جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں ساریاں نوں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے آئے تے اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اج میرے کول ابیات وی نیں، بولیاں وی نیں اور اس توں علاوہ ماہیے وی نیں تے کوئی جناب انٹرٹینمنٹ دا سامان میرے کول ہے۔ تسی میرے نال رہو گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آن والا ہے۔ لیکن اک اس توں پہلے میں تہاڈے نال سوال وی کرنا چاہ رہیا۔ شیر آنا سیو۔ اچھا جناب، کی آکھ رہے ہو کنگ علی صاحب، تسی کی فرما رہے ہو؟ مینوں کوئی سمجھ نہیں آئی۔ شعراں دی پرو اگر آکھ رہے ہو تے جناب شعر ہی شعر اج ہونے نیں، اور اس توں علاوہ کوئی بجھارتاں وی ہونیاں نیں، تسی بجھارتاں وی بجھ لینا۔ تے شعر ہونے نیں، میں پہلے جناب تہانوں شعر وی دو چار سنانے نیں کہ ویل حیاتی دیندی جے پیو میرے نوں، ویل حیاتی دیندی جے پیو میرے نوں، کوٹھے کندھ حویلی پکی کر جاندا۔ بالکل جناب، اولاد دا ایسے طریقے دا ذہن ہوندا اے کہ والد صاحب، جیہڑے پیو ہوندا اے، ایہہ اپنی اولاد واسطے ایسا وڈا بادشاہ اے، ایسا وڈا بینک اے۔ پیو کول کجھ ہووے نہ ہووے، اولاد نوں پتہ ہوندا اے کہ ساڈا باپ جیہڑا ساڈے واسطے بہت بڑا جیہڑا اے نا جی، ساڈا بینک اے اور بہت بڑا بادشاہ اے اور ساڈا پیو غریب نہیں اے۔ اللہ کریم ساریاں دے ماں باپ دا سایہ بچیاں تے سلامت رکھے۔ اور رکھ، اک بولی سنو تے بولی دا لطف لینا کہ رکھ چھاولا ہوا دے نال ڈگیا تے ابا مینوں یاد آ گیا۔ بالکل، جیہڑا والد ہوندا اے جناب، ایہہ رکھ چھاولے دی طرح ہوندا اے اور اپنے ماں باپ دی ضرور قدر کیتی کرو۔ اس کا ملنا ہی مقدر میں نہیں تھا اور نہ ہم نے کیا کچھ نہیں کھویا۔ اس کا ملنا ہی مقدر میں نہیں تھا اور ہم نے کیا کچھ نہیں کھویا اسے پانے کے لیے۔ دل کی تیری چاہت پہ بھروسہ بھی بہت ہے اور تجھ سے بچھڑ جانے کا ڈر بھی نہیں جاتا۔ اگر تمہاری آتا ہی ہے سوال تو پھر چلو۔ اچھا جناب، مینوں اس شعر دی کوئی سمجھ اس واسطے وی نہیں آئی، تسی تھوڑا جیہا ترتیب نال لکھدے تے مینوں شاید سمجھ آ جاندی، شعیب صاحب۔ تے اگر جیہڑا وی شعر لکھنا ترتیب نال لکھو تاکہ میں آڈینس تک پہنچا سکاں۔ اس کدی کوئی آکھدے پئے نیں بئی کدی کوئی شاعری سنا دتی کرو۔ بالکل جناب، میں شاعری وی تہانوں سناواں گا اور شاعری بہت قیمتی شاعری اے۔ ابیات نیں میرے کول، مطلب ابیات نوں آکھدے نیں پہلا الفاظ ہور میں ہووے گا، دوسرا اوہدے نال ردیف ملے گا نہیں، لیکن تسی مقصد تیکر آپے پہنچ جانا۔ امجد خان صاحب آئے نیں، ماں اور باپ جنت ہیں، ان کا احترام کرتے رہیں۔ بالکل جناب، ماں باپ دا احترام کردے رہو اور کل نوں اسی وی الحمدللہ بچیاں دے ماں باپ ہیں۔ اگر تسی اج وفا کرو گے اپنے والدین نال تے کل نوں تہاڈی اولاد تہاڈے نال وفا کرے گی۔ ایہہ کی آکھدے نیں؟ ایہہ جناب لین دا دین اے، جیسا کرو گے ویسا بھرو گے جناب، ایہدے صیغے چ آ جاندا اے۔ اور اگلا شعر، اگلا ابیات وی سنو تے ابیات دا مزہ لینا۔ جے کردار وی سوہنا ہووے بندے دا، سوہنا بندہ ہور وی سوہنا لگدا اے۔ بالکل جناب، کردار دی خوبصورتی جیہڑی اے، ایہہ جناب رنگ چٹے ہوون دی خوبصورتی نال کدے ہی زیادہ ہوندی اے۔ اس واسطے اپنے کردار اتے ٹاکی شاکی ماری رکھی کرو اور اپنے کردار نوں تھوڑا جیہا چمکائی رکھیا کرو۔ بالکل، جتنے کہ احباب ساڈے نال تشریف فرما نیں، ساریاں نوں جی آیاں نوں، ویلکم دوبارہ اک واری فیر۔ تے اگلے میرے کول کجھ چند شعر نیں دنیا داری تے، کیونکہ دین تے دنیا پڑ چکی دے۔ میرے پاس اچھی شاعری ہے، تم روشنی ستارے لے آؤ، ہم تجھے دل کا خون دیں گے۔ جناب، تہاڈے کول اچھی شاعری ہے تے تسی لکھ کے سینڈ کر سکدے ہو تاکہ اوہنوں شامل کیتا جا سکے۔ اور شعر اک مینوں تجمل کلیم صاحب دا یاد آ گیا کہ بدلاں وانگ نیں گجدے بندے، بدلاں وانگ نیں گجدے بندے، وسن کس راہ اج دے بندے، اور توں جے پلو کیتا ہوندا، کندھاں وچ نہ وجدے بندے۔ اساں کوئی شے کدی نہیں چھڈی۔ اچھا جناب، ایہہ سپرا برو، مطلب علی بھائی جیہڑے نیں، اوہ ساڈے کول سننا چاہ رہے نیں۔ میں بالکل تہانوں جناب اوہ شعر وی سنا دینا، لیکن ایہہ شعر دا مزہ لوو دنیا داری تے کہ بدلاں وانگ نیں گجدے بندے، وسن کس راہ اج دے بندے، اور توں جے پلو کیتا ہوندا، کندھاں وچ نہ وجدے بندے۔ توں جے پلو کیتا ہوندا، کندھاں وچ نہ وجدے بندے۔ قسمیں منزل مل جانی سی، اک پاسے جے بھجدے بندے۔ قسمیں منزل مل جانی سی، اک پاسے جے بھجدے بندے۔ ہک پاسے جے بھجدے بندے، دوئیں جہاناں تکر جینا، چج دے شہر تے چج دے بندے۔ بالکل جناب، مینوں سپرا برو برادر، مطلب علی بھائی نے ایہہ فرمائش کیتی اک شعر دی۔ شعر سنو تے جناب لطف لوو کہ کوئی گناہ، کوئی بدی نہیں چھڈی، اساں کوئی شے کدی نہیں چھڈی۔ اساں کلمہ پڑھ کے چھڈ چھڈیا اے، پر ساڈی بانہہ نبی نہیں چھڈی۔ اساں کلمہ پڑھ کے چھڈ چھڈیا اے، پر ساڈی بانہہ نبی نہیں چھڈی۔ بالکل جناب، میں شعر دی فرمائش تہاڈی پوری کر دتی ہے، اور اگر تہانوں کوئی شعر آندا تاں لکھ کے ضرور سینڈ کر دینا تاکہ اسی اس شعر نوں وی شامل کر سکیے۔ اک بجھارت وی میں تہاڈے کول بجھوانا چاہ رہیا ہاں، اور جیہڑی پنجابی بجھارتاں نیں، ایہہ جناب ساڈی پنجاب دا ثقافت ہے جیہڑی ساڈے کول دور ہو چکی ہے۔ اور کدی کدی میں کوشش کردا کہ اس تے گل کیتی جاوے۔ پنجابی بجھارتاں ایہہ جناب پہلے بجھوائیاں جاندیاں سی۔ ایہہ جناب کدی بجھائیاں جاندیاں ہن اور سنن والے جیہڑے لوک دسدے ہن، بجھارتاں دے جواب دسدے ہن، انہاں نوں اس وقت دا سائنسدان منیا جاندا اور بچیاں دا آئی کیو لیول چیک کیتا جاندا۔ ہمارے یہاں سب سے زیادہ انسانی قتل، ہسپتالوں میں نفسیاتی قتل، تعلیمی، ہمارے ہاں سب سے زیادہ انسانی قتل ہسپتالوں اور نفسیاتی قتل تعلیمی اداروں میں اور معاشی قتل ایوانوں میں ہوتے ہیں۔ Very good. کیا کہنے شعیب صاحب، تسی یقین جانو، گل دے منہ توں گل لاہ چھڈی، تساں لفظاں دی کھل لاہ چھڈی۔ جناب، بڑی سوہنی گل کیتی ہے۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہیں آپ کے؟ میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ اللہ پاک تہاڈے سارے گھر تے اپنیاں خاص فضل تے رحمتاں عطا فرماوے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تسی راہندی دنیا تیکر جیندے رہو اور اسے طریقے دے نال دسیندے رہو۔ بالکل جناب، میں بجھارت وی تہاڈے کول بجھوانی ہے، بجھارت دا جواب دیو تاکہ ایندا انٹرسٹ بنے ساڈی براڈ دا۔ اور اینوں، آمین یا رب العالمین۔ بالکل جی، آمین آکھنا چاہیدا اچھی دعا تے۔ بجھارت جناب ہے، کھاندی ہاں تے جیوندی ہاں، پیندی ہاں تے مر جاندی ہاں۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے، ایہدا ضرور جواب دیون دی کوشش کرنا اور مینوں امید ہے کہ تسی بالکل جواب دے لو گے۔ کھاندی ہاں تے جیوندی ہاں، پیندی ہاں تے مر جاندی ہاں۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے پنجابی دی، اور ایہدا جواب دیون دی ضرور کوشش کرنا تاکہ ساڈے نالج we اضافہ ہووے اور ساڈی جیہڑی پنجابی ثقافت ہے اوہ وی پروموٹ ہووے۔ میں ایہدے دوران شعر وی پیش کر دینے نیں، تسی اس بجھارت دا جواب دیون دی ضرور کوشش کرنا کہ کھاندی ہاں۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں اینٹ۔ میں آکھدا وی کھاندی ہاں تے جیوندی ہاں، پیندی ہاں تے مر جاندی ہاں۔ ایہہ جناب بجھارت ہے۔ اینٹ آکھدے پئے نیں، اینٹ۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، تسی کی آکھدے ہو جناب؟ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اینٹ تاں خیر دا جواب نہیں ہے، لیکن تسی ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ سانوں پتہ چلے کہ اس بجھارت دا، اس پہیلی دا جواب کی ہے۔ کھاندی ہاں تے جیوندی ہاں، کھاندی ہاں تے جیوندی ہاں، پیندی ہاں تے مر جاندی ہاں۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے۔ چانن والے دی ایہہ مرضی ہے، چانن والے دی ایہہ اپنی مرضی ہے، چاہوے تاں مدھم نوں روشن کر دیوے۔ جناب، ایہو جی جیہڑی گلاں باتاں ہوندیاں نیں، ایہہ ایویں نہیں آ جاندیاں، ایہناں دے واسطے کوئی تھوڑی جی سٹڈی کرنی پیندی ہے۔ تے تسی جناب جتنے کہ لوگ نویں آ رہے ہو، براڈ نوں لائک کر دیو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے وزٹ کر لینا۔ گونجر گئی سی جیہڑی ڈوری سوچاں دی، گونجر گئی سی جیہڑی ڈوری سوچاں دی، اوکھا ہو کے میں اوہ سدھی کیتی ہے۔ جناب، بالکل جناب، گونجر گئی سی جیہڑی ڈوری سوچاں دی، اوکھا ہو کے میں اوہ سدھی کیتی ہے۔ جناب، ایہہ ابیات نیں اور ایہناں نوں سمجھن دی کوشش ضرور کردے رہنا۔ میں تہاڈے نال کچھ بولیاں وی شیئر کردا۔ بولیاں، ایہہ ساڈی پنجابی ثقافت دی حصہ ہوندا ہن بولیاں۔ ماہیے تے کتھے چلے گئے اوہ لوگ، کتھے گئیاں پنڈ دیاں ٹاہلیاں تے بیریاں، کتھے ساڈے پپلاں دی چھاں گئی۔ بالکل جناب، اوہ چلے گئے لوگ۔ کچھ مزاح بھی ہو جائے۔ بالکل جی، میں مزاحیہ شعر وی تہانوں کچھ نہ کچھ سناواں گا انشاءاللہ تعالیٰ۔ لیکن تسی اس پہیلی دا جواب۔ رب دنیا دی کھیڈ بنائی تے اک واری کن آکھ کے، ایہہ جناب بولی ہوندی ہے۔ رب دنیا دی کھیڈ بنائی تے اک واری کن آکھ کے، اساں دل وچ کر لئیاں کندھاں تے نیہاں تھلے ساک پور کے۔ ایہہ جناب بولیاں نیں، بولی دے دو الفاظ ہوندے نیں، جس طریقے کہ اساں دل وچ کر لئیاں کندھاں، نیہاں تھلے ساک پور کے۔ ایہدا مطلب بڑا وڈا ہوندا ہے، ہوندی بولی چھوٹی جیہی ہے۔ اور جنج بوہے اتے آن کھلوتی، پٹولیاں چ لکدی پھراں۔ کجھ دوہڑے ماہیے وی ہو جائیں۔ بالکل جی بھائی محمد فیاض عطاری صاحب، میں دوہڑے ماہیے دے لئی وی کوشش کر رہیا ہاں اور بولی لئی وی کوشش کر رہیا ہاں۔ ایہہ بولی، تسی اس تے غور کیتا ہے کہ نہیں؟ جنج بوہے اتے آن کھلوتی، پٹولیاں چ لکدی پھراں۔ اور اوہدی گل سی یا سوئی وچ دھاگا، جو سجناں دے ہوٹھ سیپ گئے۔ ایہہ جناب بولیاں نیں، اگے اس طریقے دی بولیاں ہوندیاں ہن اور لوک اس توں ہوندے ہن، مطلب انٹرٹینمنٹ دا سامان کردے ہن۔ میں جناب تہانوں اج بڑا کجھ سنا دینا، تسی انشاءاللہ تعالیٰ سنو گے تے انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہووو گے۔ اج دے براڈ وچ میں پہلی نظم تہانوں سنا رہیا ہاں تے اس نظم اتے تسی ضرور غور کرنا۔ اور ہو سکدا ہے کل دی براڈ وچ میں پیش کیتی ہووے، لیکن مینوں نہیں لگدا کہ، شاید کیتی وی ہووے۔ بہرحال اگر کیتی وی ہے تے کوئی نہیں، ایہہ پرانی ہو جانی۔ جناب، نظم کجھ اس طریقے دی ہے، میں تہانوں سنا دینا، لیکن تسی اوہ بجھارت دا جواب وی تاں دیو نا۔ کھاندی آں تے جیوندی آں، پیندی آں تے مر جاندی آں۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے، اس بجھارت دا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ تے نظم آ رہی نیں، نظم تہاڈے کول جس پہنچنی ہے، انشاءاللہ تعالیٰ تہاڈا لوں لوں خوش ہو جانا ہے۔ اور مزاحیہ وی میرے کول کجھ چند شعر نیں، اوہ وی میں تہانوں سنا دیاں گا۔ بھائی محمد فیاض عطاری صاحب دی فرمائش تے اوہ وی میں تہانوں سنا دیاں گا۔ لیکن ایہہ نظم جیہڑی میں تہانوں سنا رہیا، ایہہ نظم وی تسی سماعت کرو کہ اکھ دا قیدی نیر تاں نہیں نا، دریا نوں زنجیر تاں نہیں نا، اور تیرے پیریں کیویں میں رکھاں، پگڑی اے کوئی لیر تاں نہیں نا۔ تیرے پیریں کیویں میں رکھاں، پگڑی اے کوئی لیر تاں نہیں نا، اور دل والے نوں دل دتا اے، انھے اگوں کھیر تاں نہیں نا۔ دل والے نوں دل دتا اے، انھے اگوں کھیر تاں نہیں نا، دریا نوں زنجیر تاں نہیں نا۔ بالکل جناب، ایہہ اس طریقے دی جیہڑیاں نظماں اگے پڑھیاں جاندیاں ہن اور ساڈے پنجابی جیہڑے شاعر ہن، جیہڑے وی تسی شاعر ویکھ لوو، دنیا داری دے شعر ویکھ لوو یا کوئی اولیاء کرام دی شاعری ویکھ لوو، اوہدے وچ کافی کجھ نالج ہوندا تے کافی تعلیم پائی جاندی ہے۔ ہن جیہڑی اج کل دی شاعری ہے، ایہہ اوہدا مقابلہ نہیں کر سکدی۔ شعر سنو تے لطف لوو کہ روپ سنوارن لگے ہو، تھاں تے مارن لگے ہو، لگدے بوڑی جاندے ہو، کنوں تارن لگے ہو؟ لگدے بوڑی جاندے ہو، کنوں تارن لگے ہو؟ اور برفاں تھلے دب دب کے کی سورج ٹھارن لگے ہو؟ برفاں تھلے دب دب کے کی سورج ٹھارن لگے ہو؟ اور اتنے مخلص ہو گئے ہو کہ جان وی وارن لگے ہو، پچھے لگ کے دنیا دے۔ بہت اعلیٰ آکھدے پئے نیں چوہدری سلمان، پچھے لگ کے دنیا دے طعنے مارن لگے ہو۔ لہجہ بدلیا ہویا اے، لہجہ بدلیا ہویا اے، ویر اسارن لگے ہو۔ لہجہ بدلیا ہویا اے، ویر اسارن لگے ہو۔ اصل اچ مار کے محسن نوں تسی بتا ساڑن لگے ہو۔ اصل اچ مار کے محسن نوں اگ۔ فیاض صاحب آکھدے پئے نیں کہ اگ اس بجھارت دا جواب ہے کہ کھاندی آں تے جیوندی آں، پیندی آں تے مر جاندی آں۔ ایہہ ساڈی پنجابی بجھارت ہے اور فیاض صاحب نے صحیح جواب دتا ہے۔ ایہدا جواب جناب اگ ہی ہے۔ اگر ہوا نوں کھاندی رہوے تے چلدی رہندی ہے، اگر جدوں اس تے پانی پا دئیے تے اوہ مر جاندی ہے۔ جناب دوجی جناب، پت اوہدا چٹا، ماں اوہدی لال، ماں بیٹھی بھنجے روندی، پت کھیڈے ہوا دے نال۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت ہے، دا جواب وی دیون دی کوشش ضرور کرنا کہ ایہہ جناب پت اوہدا چٹا، ماں اوہدی لال، ماں بیٹھی بھنجے روندی، پت کھیڈے ہوا دے نال۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت ہے، ایہدا وی جواب دیون دی ضرور کوشش کرنا۔ شاہد صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شاہد اگوں کی لکھو، THK۔ جناب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے، اوہنوں جناب جا کے ضرور وزٹ کر لینا۔ اور جناب، ساڈی بجھارت تہاڈے کول بجھوائی آہی کہ پت اوہدا چٹا، ماں اوہدی لال، ماں بیٹھی بھنجے کھیلے، ماں بیٹھی بھنجے روندی، پت کھیڈے ہوا دے نال۔ ایہدا صحیح جواب آ جناب، ایہدا صحیح جواب دتا بھائی محمد فیاض عطاری صاحب نے، دھواں تے اگ۔ بالکل جناب، صحیح ایہناں نے جواب دتا وے۔ اگلی بجھارت وی میں تہاڈے کول بجھواون دی کوشش کر رہیا ہاں۔ ایہہ جیہڑی بجھارتاں نیں، ایہہ کوئی اج دی گل نہیں ہے۔ اج توں تسی پچھے چلے جاؤ، کوئی 30 سال پچھے چلے جاؤ، ادوں لوک بہندے ہوندے ہن۔ ہن تاں خیر بہون the time ہی نہیں رہ گیا، اک دوسرے کول بہنا چاہیدا ہے۔ ادوں جناب ایہہ بجھارتاں بجھوائیاں جاندیاں ہن اور بچیاں دا آئی کیو لیول چیک۔ اک تھال موتیاں بھریا، سر اوہدے تے الٹا دھریا۔ جناب، ایہہ اگلی اپنی بجھارت ہے۔ اک تھال موتیاں بھریا، سر اوہدے تے الٹا دھریا، چارے پاسے تھال اوہ پھرے، موتی اس وچوں اک نہ کرے۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت ہے۔ ایہدا ضرور جواب دیون دی کوشش کرنا کہ اک تھال موتیاں بھریا، اوہدے سر تے الٹا دھریا اور چارے پاسے تھال پھرے، موتی اس وچوں اک نہ کرے۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت ہے پنجابی دی، ایہہ وی جناب بجھن دی ضرور کوشش کرنا۔ اور مزید ساڈے کول شعر وی نیں، اوہ شعر وی میں تہاڈے نال سانجھے کرنے نیں اس جواب دے نال۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ تسی ساڈی براڈ تے اج سب توں پہلے جناب محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، اوہ تشریف لے کے آئیاں نیں اور مینوں بڑا ہی چنگا لگا۔ میری پیاری بہن کافی دناں توں بعد اوہ تشریف فرما ہوئیاں نیں۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں مکی، مکی ایہہ بالکل نہیں ہے۔ اک تھال موتیاں بھریا، الٹا اوہدے سر تے دھریا اور چارے پاسے تھال پھرے، موتی اس چوں اک نہ کرے۔ ایہہ جناب ساڈا بجھارت ہے جناب، ایہدا جواب دیون دی ضرور کوشش کرنا تاکہ ساڈے نالج وی اضافہ ہو جاوے۔ جتنے کہ احباب آ رہے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ جیہڑے لوک نویں آ رہے ہو جناب، تہانوں جی آیاں نوں آکھنے، براڈ نوں لائک کر دینا اور جنہاں نے اجے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا، چینل نوں سبسکرائب وی کر لینا۔ مہر سمیع الرحمان، سمیع انو ڈال صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے، کیا حال ہیں بھائی جان؟ بالکل جناب، میں ٹھیک ٹھاک ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ اللہ کریم میرے سارے دوستاں نوں ہمیشہ سلامت رکھے۔ تنہائی تھی، رات تھی، تیرا خیال تھا، وہ شور تھا کہ آنکھ لگانا محال تھا۔ داستانوں میں تھا، وفائیں تھیں، ہجر تھا لیکن کہیں بھی تو تھا۔ نہ کر وصال تھا، اس طریقے دا کچھ شعر اگوں جناب ہو گیا۔ جی بھائی، میں بھی ٹھیک ہوں، دعا ہے کہ آپ کی دعا سے۔ بالکل جناب، دعاواں جیہڑیاں نیں، ایہہ کدی وی رائیگاں نہیں جاندیاں، ایہہ رنگ لے کے آندیاں نیں۔ اگر ایتھے قبول نہیں ہوئی تاں اللہ پاک اپنے کول محفوظ کر لیندا ہے اور آخرت وچ انسان دے حصے چ دعاواں آ جاندیاں نیں۔ اور دعاواں لئیاں کرو اپنے بزرگاں کولوں، اپنے بھائیاں کولوں، اپنی ماں باپ کولوں، اور دعاواں دا جیہڑا سلسلہ ہے، ایہہ جاری و ساری رہنا چاہیدا ہے۔ اک گل بڑی ہوش والی ہے تے تسی ضرور کر لینا۔ جیہڑی صہیونی ریاست ہے نا اسرائیل، اک جتھا ہے، 86 لکھ ٹوٹل ایہہ جیہڑے نیں نا، ایہہ جناب اوہدی عوام ہے 86 لکھ ٹوٹل فوج پا کے۔ لیکن جیہڑے مسلمان نیں، ایہہ 200 کروڑ لوک نیں۔ فیر ایہناں کول ایٹم بمب وی ہے، فیر ایہناں کول بہترین فوجاں نیں، لیکن فلسطین دے اندر کی ہو رہیا ہے؟ اوہناں واسطے وی دعا کر دیو۔ اسی دعا ہی کر سکنے آں، اس توں علاوہ میں اگر کچھ واللہ باللہ تاللہ اگر کچھ ہور وی کر سکدا تے میں ضرور کردا، لیکن ساڈے کول اتنے پیسے نہیں کہ اسی پاکستان وچ رہ سکیے اور اتنے وی پیسے نہیں کہ پاکستان وچ جا سکیے۔ جناب، دعا کرو کہ اللہ پاک اوتھے نکے نکے معصوم بچیاں دے نال جیہڑا حشر ہو رہیا ہے، اللہ پاک اپنی غیبی مدد فرما دے۔ لیکن اک گل یاد رکھنا، اللہ کریم ویکھ رہیا اوہناں لوکاں نوں جیہڑے صاحب حیثیت نیں، صاحب طاقت نیں، اوہدے طاقت ہون دے باوجود اوہ مسلماناں دے کم نہیں آ رہے۔ ایہہ اللہ کریم اوہناں نوں ویکھ رہیا ہے اور بعد دے وچ ایہدا حساب ہونا ہے۔ حضرت امام پاک فرمیندے نیں، مینوں اتنا دکھ یزیدیاں تے نہیں ہویا جتنا دکھ مینوں اوہناں اس علماء کرام تے ہویا جیہڑے خاموش کھلوتے رہے ہن اور ساڈے حق وچ آواز نہ بلند کر سکے۔ اس واسطے جناب، اج ساڈے کول ویلا ہے، جیہدا دل وی دھڑک گیا نا، اللہ کریم دلاں دے راز جاندا ہے۔ اللہ پاک نے ویکھ لینا ہے کہ اس بندے دا دل مسلماناں پروں دھڑک گیا ہے، اور ہو سکدا ہے کہ اللہ کریم اس دل دی دھڑکن سن کے جناب ساڈے گناہ معاف فرما دیوے اور ساڈے واسطے جیہڑے نیں اوہ آسانی دے رستے۔ مشکل دن بھی آئے لیکن فرق نہ آیا یاری میں، ہم نے پوری جان لٹائی اس کی تابعداری میں۔ ایمانی کرتے تو پھر شاید جیت کے آ جاتے، ہار گئے واپس آئے کھیل اپنی باری میں۔ میٹھے میٹھے ہونٹ ہلائے، کڑوی کڑوی باتیں۔ جناب، بے حد شکریہ شعیب صاحب، تسی اپنا حصہ ڈالدے رہندے ہو اور مینوں مزاحیہ شعر دی فرمائش ہوئی ہے۔ میں خالد صاحب دے دو شعر پیش کرنا، خالد مسعود صاحب دے، کہ جگنو بولا، اگے تسی کہانی سنی ہوسی اک جگنو دی تے اک اوہ کہانی ہے فاختہ دی۔ رات پے جاندی فاختہ نوں باہر، تے جیہڑا جگنو ہوندا ہے، اوہ اوہنوں فیر گھر تیکر چھڈ آوندا ہے۔ لیکن اوہنے اپنی مزاحیہ شاعری وچ شعر پڑھیا ہے کہ جگنو بولا پاگل پنچھی، آدھی رات کو شاخ پہ بیٹھا ہے، گھر جا کے سونہہ مار لا، رات بھی اتنی تتی کوئی نہیں۔ بلبل بولا گھٹیا کیڑے، تجھ کو جگتیں سوجھ رہی ہیں، تیری دم پہ یو پی ایس ہے، مارے گھر میں بتی کوئی نہیں۔ ایہہ جناب، ایہہ خالد مسعود دا اک مزاحیہ شعر ہے، میں تہانوں سنا دتا۔ اور اج براڈ ذرا مٹھی جا رہی ہے، ایہدی کی وجہ ہے؟ ایہہ میں واہوا دناں توں نوٹ کر رہیا کہ براڈ جناب صحیح طریقے نال چل نہیں رہی ہے، ساڈے کول گفتگو صحیح طریقے نال نہیں ہو رہی۔ براڈ کیوں نہیں اتے جا رہی جناب؟ کوئی اگر ٹیکنیکل بندہ ہے تے ایہدے بارے مینوں مشورہ دیوے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اس تے ویوز the بڑا مسئلہ بنیا ہویا ہے۔ اوہدا وی کوئی اگر ٹیکنیکل بندہ مینوں مشورہ دیوے تے جناب اوہدی مہربانی ہے، تاکہ میں اس تے جتنا کو ورک کر چکا ہاں، 6 سال ہو گئے نیں اس تے ورک کردے ہوئے، اور لیکن اوہدا تنخواہ، اوہدی جیہڑی سیلری پہلی آ چکی ہے، لیکن اوہدے تے جیہڑے ویوز آ رہے نیں، اوہ نہ ہون دے برابر ہن۔ اور میں چاہنا کہ جتنے کو دوست میرے پنجابی وسیب والے نیں، اک واری ضرور اس تے تشریف لے کے آؤ تے کوئی نہ کوئی ویڈیو ضرور تسی جناب اوہدی جا کے ویکھو، تاکہ تھوڑا جیہا اس چینل نوں وی ہوش آ جاوے۔ شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے، تسی میری براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جاوید اقبال صاحب آئے نیں اور آکھدے پئے نیں، جاوید اقبال دا تعلق بہاولپور دی سرزمین دے نال ہے۔ اوہ آکھدے پئے نیں، السلام علیکم بھائی صاحب، کیا حال ہیں آپ کے؟ جاوید اقبال صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی جناب ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے تسی سدا سلامت رہو۔ ایہہ جناب سرائیکستان توں نیں تے فیر مینوں چاہیدا اک سرائیکی شعر پڑھنا کہ سوہنا تیرے راہ وچ بہن دا شوق جو ہے، کدی اتھ بہنداں، کدی اتھ بہنداں۔ تیرے ذکر چ ماہی گم تھی کے، گھت سارے جگ تھی وتھ بہنداں۔ تیرا نقش قدم مت نظر پوے، کدی اتھ بہنداں، کدی اتھ بہنداں۔ سوہنا آوندا ہے ناصر اج آوندا ہے، نت روز تریکاں متھ بہنداں۔ سوہنا آوندا ہے ناصر اج آوندا ہے، نت روز تریکاں متھ بہنداں۔ جناب، میں تہانوں ایہہ شعر ڈیڈیکیٹ کیتا ہے جناب، تہانوں سنا دتا ہے۔ بھائی جاوید صاحب، تسی آؤندے ہو روزانہ، ساڈے پکے ویور نیں جاوید اقبال صاحب۔ پنجابی وسیب اپنا واچ ٹائم پورا الحمدللہ کر رہیا ہے۔ بہت جلد تہاڈے تعاون دے نال ایہنے اپنا واچ ٹائم پورا کر لینا ہے۔ اور جتنے کو دوست میری براڈ تے آؤندے ہو، آ کے جناب ساڈے نال اپنے پیار محبتاں سانجھیاں کردے ہو، اللہ کریم تہانوں سدا سلامت رکھے اور تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ بھاویں تیرے نال رہیا ساں، بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں۔ شعر وکھیا جی، بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، دکھاں دا دل رکھن لئی، دکھاں دا دل رکھن لئی اپنیاں خوشیاں ٹال رہیا ساں۔ دکھاں دا دل رکھن لئی اپنیاں خوشیاں ٹال رہیا ساں۔ سوچاں دی ٹکسال دے وچ میں، سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں۔ سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں۔ حرص ہنیری دے وچ اپنے دل نوں سانبھ سنبھال رہیا ساں۔ اور مستقبل دے مہکاون لئی، مستقبل دے مہکاون لئی میں پھلواری پال رہیا ساں۔ مستقبل مہکاون دے لئی میں پھلواری پال رہیا ساں اور جہل ہنیرا دور کرن لئی، مطلب گھپ ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں۔ گھپ ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں۔ اپنے پیر بشر دے صدقے، اپنے پیر بشیر دے صدقے میں وی ساہیوال رہیا ساں۔ اپنے پیر بشیر دے صدقے میں وی ساہیوال رہیا ساں۔ اور صبر کنایت نال میں سجنا، صبر کنایت نال میں سجنا، ہر پل مالا مال رہیا ساں۔ تھوڑ جدوں سی مہر وفا دی، تھوڑ جدوں سی مہر وفا دی، میں اودوں خوشحال رہیا ساں۔ اور اوکھے سوکھے ویلے طالب اپنی آپ مثال رہیا ساں۔ اوکھے سوکھے ویلے طالب اپنی آپ مثال رہیا ساں۔ جناب، میں تہانوں نظم وی سنا دتی اور تسی امید ہے کہ نظم سن کے محظوظ وی ہوئے ہوسو اور اس توں لطف اندوز ہوئے ہوسو۔ اج دی براڈ جناب میں اتنے تکر ہی کرنا چاہ رہیا۔ کتنے کو لوگ میرے نال براڈ تے اج آئے نیں، مینوں سارے یاد نیں۔ جتنے کو لوگ میرے نال آئے، میرے نال پیار کردے رہے اور آ کے براڈ دے اُتے جناب انہاں نے اپنا جناب حصہ پایا، اللہ پاک انہاں نوں سلامت رکھے، سدا سلامت رہن۔ اور اگر ٹائم لگ جاوے تے خیال ٹی وی یوٹیوب چینل تے ضرور تشریف لے کے آ جانا، تاکہ ساڈے خیال ٹی وی یوٹیوب چینل نوں وی تھوڑا جیہا ہوش آ جاوے۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال۔ اج دی براڈ تے تھوڑا جیہا ضروری کم ہے، جیہدی وجہ نال جلدی براڈ مینوں بند کرنی پے رہی ہے۔ میں تھوڑا جیہا کسے پاسے جانا وے، تے میں آکھیا بھئی میں اپنی براڈ تے بیٹھ کے دوستاں دے نال اپنے دکھ سکھ شیئر کر لواں۔ اس توں بعد انشاءاللہ تعالیٰ باقی دے کم کراں گے۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اُتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ ویسے مینوں فون کر لینا چاہیدا ہے، جیہڑا میں کم جانا سی، ہو سکدا ہے کم ہٹ جاوے، اجے تک اوہ بندہ ہی نہ پہنچیا ہووے اور میں پہلے ہی براڈ بند کر کے چلا جاواں، تے ایہہ فیر میں سمجھنا کہ بد انصافی نہ ہو جاوے۔ مینوں فون کر لینا چاہیدا ہے، میں انہاں نوں فون کر لواں تے فیر واپس آواں۔ جی بالکل، محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی تشریف فرما او۔ اجے تک میری براڈ تے شو نہیں ہو رہے کتنے کو لوگ براڈ تے، کمنٹ کر کے اپنے ہون دا احساس دلوانا۔ شعیب صاحب آکھدے پئے نیں، عشق قاتل سے بھی، مقتول سے بھی ہمدردی، یہ بتا کس سے محبت کی جزا مانگے گا؟ سجدہ خالق کو بھی، ابلیس سے بھی یارانہ، حشر میں کس سے عقیدت کا صلہ مانگے گا؟ ڈاکٹر اقبال صاحب دا بڑا سوہنا شعر انہاں لکھ کے بھیجیا۔ اللہ پاک بھائی شعیب صاحب نوں ہمیشہ سلامت رکھے۔ بڑے پڑھیا لکھیا بندہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی میرے نال کلے ہی میرا خیال براڈ تے ہو، باقی سارے لوگ چلے گئے نیں۔ اج دی براڈ تے جناب سب توں پہلے تشریف فرما ہون والی جیہڑی شخصیت ہے، اوہ نیں میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، اور اینڈ تکر میرے نال ہی نیں۔ اللہ پاک میری پیاری بہن نوں ہمیشہ سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے، اور اللہ پاک تہاڈے بچیاں نوں نیک بناوے تے تہانوں تندرستی عطا فرماوے۔ تسی سب توں پہلا کمنٹ سانوں کیتا سی محترمہ صغریٰ بتول صاحبہ نے، اور اینڈ تکر ساڈے نال نیں۔ باقی لوگ میرا خیال ہے چلے گئے نیں، اور جیہڑے لوگ ساڈے نال موجود ہو، کمنٹ کر کے اپنا ہون دا۔ تمام بھائی اور بہنوں کو مسجد اقصیٰ اور غزہ کے شہید اور شہداء کے لیے دعا کرنی چاہیے۔ بالکل جی، ایہہ ساڈے کول دعاواں ہی نیں، اگر ساڈے کول اس توں علاوہ وی کچھ ہو سکدا تے میں تے ضرور کردا۔ اور ہر مسلمان جیہدے اندر غیرت ایمانی ہے جناب، اوہدا دل دھڑک رہیا ہے اس کم واسطے۔ اگر نہیں کسے دا دھڑک رہیا تے جیہڑے وڈے بگھاڑ بیٹھے نیں اتے، انہاں دا دل نہیں دھڑک رہیا اور انہاں دا دل دھڑکنا چاہیدا ہے۔ جناب، کدی موتاں نہیں ٹلدیاں ہوندیاں، اتنی بزدلی نہیں ہونی چاہیدی۔ بزدلی وکھا کے موتاں کدی وی نہیں ٹلدیاں۔ ایہہ تاں جناب پکی ٹھکی گل ہے۔ قبرستان دے اندر تسی جا کے کدی قبراں ویکھ لینا، اوتھے جیہڑے لوک ستے پئے نیں، اوہ وی اپنے وقت وچ سوچدے ہوندے ہن کہ شاید اسی فلاں کم کریے تے سانوں کدی موت ہی نہ آ جاوے۔ جناب، آخرکار مر جانا ہے اور ایہہ موت تاں آنی آنی، لیکن اگر مسجد اقصیٰ واسطے یا ساڈے مسلمان بھائیاں واسطے سانوں اگر شہادت دی موت نصیب ہو جاوے، اس توں وڈا تاں کوئی وی اجر نہیں ہے۔ لیکن کی کریے، اسی غریب لوک، پکوڑے ویچن والے لوک ہاں، ساڈے کول اتنے پیسے کتھے کہ اسی کوئی ویزا ہی لے لئیے۔ اگر اتنی استطاعت اللہ کریم دے دیندا تے جناب اسی اس تے ضرور غور کردے۔ انڈونیشیا دا اک صدر ہویا سکارنو، انہاں دا جیہڑا تہوار منایا جاندا ہے نا انڈونیشیا دا، اوہ منایا جاندا ہے 10 محرم الحرام۔ اودوں انہاں دا تہوار آ، جس طریقے کی عید منائی جاندی، انہاں دا تہوار 10 محرم الحرام منایا جاندا ہے۔ اودوں انہاں دا تہوار آ اور اوہ بیٹھ کے سوچ رہیا کہ کاش، جدوں امام پاک دے نال ایہہ ہویا ہے، حادثہ ہویا ہے، یزید نے جدوں ظلم کیتا، اودوں میرے کول بادشاہی ہوندی، اتنا اقتدار میرے کول ہوندا تے میں کدی وی ظلم نہ ہون دیندا۔ جناب روندا ہے، اکھاں چوں ہنجو آ جاندے نیں۔ اور تاریخ دسدی ہے کہ جدوں رات نوں ستا، سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت ہوئی خواب وچ، اور سرکار دو عالم آ کے فرمیندے نیں، "سکارنو، توں میری اہل بیت نال محبت کیتی ہے، تینوں میں جنت دی بشارت دینا واں۔" ایہہ خواب دے اندر سرکار دو عالم تشریف لے آئے۔ جناب، بالکل جناب، اس طریقے مسلمان، کوئی وی مسلمان تکلیف وچ ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے فرمایا سی کہ سارے مسلمان جسم دے حصے دی طرح نیں، اگر اک حصے نوں تکلیف ہووے تے پورا وجود دکھدا ہے۔ لیکن ساڈے مسلمان جیہڑے نیں، ایہہ موت توں ڈردے پئے نیں۔ موت توں ڈردے ہو بادشاہو، کمال کردے ہو بادشاہو۔ کسے نوں مارن دا سوچدے ہو تے کسے تے مردے ہو بادشاہو۔ جناب، اس طریقے نہیں ہونا چاہیدا۔ تسی ویکھ لوو، سوشل میڈیا تے کسے وی انہاں مسلماناں واسطے آواز، ایہہ کوئی چند لوکاں نے بلند کیتی وی ہے، آواز اٹھائی وی ہے، بہرحال کوئی پراپر طریقے دے نال آواز نہیں اٹھائی گئی۔ تے ایہہ اس طریقے نہیں ہونا چاہیدا، اتنی بے حسی چنگی نہیں ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، کی تسی فرما رہی ہو؟ کمنٹ لکھ کے دوبارہ سینڈ کرو تاکہ مینوں سمجھ آوے تہاڈے کمنٹ دی۔ کی فرما رہی ہو، ذرا دوبارہ لکھ کے سینڈ کر دینا۔ بے حد شکریہ۔ تہاڈے کسے دوستاں دے کمنٹ جیہڑے نیں اوہ فیل وی ہو رہے نیں۔ جدوں مسلمان یکجا ہو گئے نا اک جگہ تے، انہاں رنگی پاور کسے کول وی کوئی نہیں، لیکن اسی اک جگہ تے آ ہی نہیں رہے، اک پلیٹ فارم تے آ ہی نہیں رہے۔ سانوں دراصل الجھایا گیا ہے۔ سانوں سب توں گھنا جیہڑا پریشان کرن والے لوک نیں، اوہ جناب ساڈے علماء کرام نیں۔ اک دوسرے نوں، واحد ہندو، واحد کافر ہے جیہڑا سانوں ساریاں نوں مسلمان سمجھدا ہے، ورنہ اسی فرقے فرقے ہو گئے ہاں اور ہر فرقہ دوسرے فرقے نوں کافر قرار دیون وچ لگا ہویا ہے۔ اور انج گل نہیں بننی۔ ہن وقت ہے، آخر ایہہ وقت چلا جانا ہے، ایہہ وقت چلا جانا ہے۔ اج ساڈے کول وقت ہے جناب، کوئی اسی اپنے نامہ اعمال وچ ایسی کوئی تاریخ دے پنیاں تے اپنے ایسے نام لکھ جائیے تاکہ راہندی دنیا تکر۔ ہن 2024 چل رہیا ہے، 21024 چ اسی کوئی نہیں ہونا، کسے وی نہیں ہونا، تہاڈے وچوں کسے نہیں ہونا، میں وی نہیں ہونا، کیونکہ جو 100 سال جو گزر جانا ہے، 2024 ہے اور 2124 دے وچ ساڈے چ کسے بندے وی نہیں ہونا۔ اور تاریخ دے پنیاں اتے نام انہاں دے لکھے جاندے نیں، بہادراں دے لکھے جاندے نیں، بزدلاں دے نہیں لکھے جاندے۔ بہرحال، ضرور اس تے کدی کدی بہہ کے غور کیتا کرو کہ اسی کیہڑی جگہ تے کھلوتے ہاں۔ تسی جناب کدی تجربہ کر لینا، جیڈا مرضی کوئی پرہیزگار ہے، جیڈا مرضی کوئی پاک ہے، ہر روز سمن توں پہلے ادھا گھنٹہ مجرا ویکھ کے سمدا ہے، ٹک ٹاک تے، یوٹیوب تے یا فیس بک تے۔ جناب، ایہہ ساڈے کول ٹائم نیں۔ اوہ بندے پاک نہیں ہوندے جنہاں دیاں محفلاں پاک ہون، پاک اوہ لوک ہوندے نیں جنہاں دیاں تنہائیاں پاک ہون۔ بالکل جی، ایہہ پکی ٹھکی بات ہے۔ بہرحال، کیہڑے پاسے نکل گیا محمد علی؟ کنے سننی اے ساڈی اتنی کمزور آواز، کنے سننی؟ بہرحال، میں اپنے حصے دا چراغ بال دتا اے اس بی بی دی طرح جیہڑی یوسف دے خریداراں چ اٹی لے کے آئی اے تے لوکاں پچھیا کہ بی بی توں، یوسف دے خریداراں چ بڑے بڑے وڈے لوک آئے نیں تے توں اک اٹی لے کے آ گئی ایں، ایہدے نال توں یوسف نوں خرید سکنی ایں؟ اس بی بی نے بڑا سوہنا جواب دتا، اس آکھیا، میں خریدن نہیں آئی، میں تے اس پاروں آئی ہاں، کل قیامت والے روز اگر اللہ نے فرمایا کہ جیہڑے یوسف دے خریدار ہن، اوہ اک سائیڈ تے ہو جاون، تے چلو انہاں دے خریداراں چ میرا نام وی آ جائے گا۔ اس واسطے جناب، اپنے دل توں کدی نہ کدی گل کیتی کرو انہاں مسلماناں واسطے جنہاں مسلماناں دے اُتے ظلم ہو رہے نیں، تے جیہڑے مسلمان جناب ساڈی مدد واسطے تاک لا کے بیٹھے نیں کہ کدی تے کوئی مسلمان آوے گا، کوئی مسلمان ملک آوے گا اور سانوں اس ظلم توں بچاوے گا۔ تسی رات نوں سوں جاندے ہو، تندرست ہو، صبح ٹھیک اٹھدے ہو، گھروں کھانا وی مل جاندا، تے اللہ دا شکر ادا کرو، تسی امن وچ ہو۔ انہاں لوکاں کولوں پچھو جنہاں نوں گھاہ کھا کے گزارا جنہاں دا ہوندا اے، گھاس کھا کے گزارا کردے نیں۔ اللہ پاک انہاں نوں وی سلامت رکھے، میرے سنن والیاں نوں وی سلامت رکھے۔ جناب، اک ہی بندہ میری براڈ تے بچیا اے اور اوہ ہے بھائی شعیب احمد صاحب، لکھدے پئے نیں آمین یا رب العالمین۔ باقی کتنے لوک ہو تسی جناب، ضرور کمنٹ باکس کر کے ضرور دسنا کتنے لوک مینوں ویکھدے رہے نیں۔ اجازت دیو، لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اُتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا، فی امان اللہ۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔ سلامت رہو، ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو۔ اللہ حافظ۔